عورتاں اتے تشدد روکن بارے ترمیمی قانون دی منظوری۔ پنجاب اسمبلی دی سپیشل کمیٹی نے عورتاں اتے تشدد روکن بارے ترمیمی مسودہ قانون دی منظوری دے دتی۔ سپیشل کمیٹی نمبر 12 دا اجلاس صوبائی وزیر پارلیمانی امور، کوآپریٹو، تحفظ ماحول محمد بشارت راجہ دی صدارت وچ ہویا، جس اندر سوانیاں اتے تشدد ختم کرن بارے تجویز اتے مشاورت کیتی گئی۔ سیکرٹری پنجاب اسمبلی عنایت اللہ ملک وی رلتی سن۔ کنوینر کمیٹی راجہ بشارت نے آکھیا کہ ترمیمی بل منظوری لئی چھیتی پنجاب اسمبلی وچ پیش کیتا جائے گا۔ پاکستان وچ سوانیاں اتے تشدد ودھدا جا رہیا ہے، جنسی ہراسگی دے کیس ودھ رہے نیں، گینگ ریپ دیاں وارداتاں ہو رہیاں نیں۔ نکیاں نکیاں معصوم بالڑیاں وی اس شر توں محفوظ نہیں۔ نہ عورت گھر وچ محفوظ ہے، نہ باہر، نہ دفتر تے نہ سفر وچ۔ اوہ چوہاں پاسوں متشدد ذہنیت وچ گھری ہوئی ہے۔ پبلک پلیسز تے وی بگھیاڑاں وچ گھری ہوئی ہے۔ عورتاں اتے تشدد روکن لئی سخت قانون بنان دی لوڑ ہے تے اس حوالے نال سزاواں اتے عمل درآمد دی وی تھوڑ ہے۔ سفاک مجرم قانون شہادت دی لکن میٹی وچ سزا توں بچ نکلدے نیں۔ اچ ٹیسی بااثر لوکاں دے خلاف ڈر دے ماریاں کوئی گواہ گواہی نہیں دیندا۔ پولیس دے رویے وی اجیہے نیں جو گواہ نوں تحفظ دین دی تھاویں الٹا ملزم بنا دیندے نیں۔ سوانیاں اتے تشدد دے ادھوں ودھ کیس تے رپورٹ ہی نہیں ہوندے۔ خاص کر گھریلو تشدد دے واقعات تے سماجی دباؤ پاروں ہی لکو لئے جاندے نیں۔ مردانہ شوونزم پاروں عورت ہر روپ وچ ذہنی تے جسمانی تشدد دا شکار ہے۔ دھی، بھین، ماں، بیوی کسے روپ وچ وی محفوظ نہیں۔ عورتاں اتے تشدد روکن دا قانون اپنی تھاں، اصل وچ تشدد دے محرکات نوں کنٹرول کرن دی ضرورت ہے۔ متشدد ذہنیت پیدا کرن آلیاں شیواں تے وی قابو پان دی لوڑ ہے۔ اس ویلے متشدد ذہنیت، بیمار منفی سوچ، معاشی، سیاسی، سماجی صورتحال نوں ودھان تے وگاڑن وچ سوشل میڈیا دا وی چوکھا ہتھ ہے، جس دے راہیں جنس زدہ بیمار ذہنیت پیدا ہو رہی ہے۔ جنسی ویڈیوز دے لائکس تے کمنٹس دا وادھا ہی دسدا ہے کہ ایہہ کھلار ذہناں تے کیویں اثر پا رہیا ہے۔ انہاں حالات وچ عورتاں اتے تشدد مکان لئی صرف قانون سازی کافی نہیں، قانون اتے سختی نال عمل درآمد وی ضروری ہے۔